جی اچھا دوستوں کی محبت ہے دوست اپنے مینو بس اپنی ہی اندر کا پیار جڑا ہے انہوں میں چنگا لگا تے انہوں نے ان کا اظہار کیتا ہے کیونکہ بندہ آپ اندروں گورا چٹا ہوئے تو سمجھو کہ انہوں ساری دنیا چنگی دیکھتی ہے تے میں دوستوں کے نال پیار محبت میں کوشش کرنا ویسے کہ نہ کسی نال کوئی ظلم زیادتی میرے کو ہوگی جی کوئی میرے کو کوڑ کوڑ ہو بھی جائے تو میں تیسرے دن تو بعد ٹائم نہیں دینا کوڑ اس ویلے فون سے راضی نامہ بھی کر لینا باقی پلاک کا میں بڑا مشکور ہاں پلاک نے بڑی مینو عزت دیتی ہے بڑی محبت دیتی ہے ایک شکر صدف جی اللہ انہوں سلامت رکھے بہت اچھے سب کو بڑا آدر بڑا مان دیا بہت سالا ایک فن کی بڑی قدر کردی زبان پنجابی دی ایک عاشق ہے بی جی محبت کرتی ہے خاقان حیدر غازی صاحب سبحان اللہ اس کا پیار ہے میں پہلے بھی دسیا میری یہ فوٹو کتوں تھی کھی ہے بہت ہی سونی ہے میری ایسی اچھی لگی ہے بڑی محبت دوستوں کا ذکر کی کر سکنا وا یہ میتھوں بہت اچے نے انہوں کا اپنا آپ بڑا اچا ہے کہ میرے جہ نیویں بندے نو بھی این کر کے وڈیا کے اپنے نال کھلار لیا مہربانی محبت باقی شاعری جڑی ہے اتنے اس طرح ہی ہے دو چار شعر میں سنا دینا باقی میں بہت دوستوں کا شکر گزار ہوں کہ میرا مان رکھیا ٹائم کھڑ کے آئے میرے بارے کچھ گلاں کیتیاں باتاں کیتیاں مہربانی ہے انہوں نے ایک بی بی بیٹھے نے انہوں نے میرا گیت یاد کیتا ہے وہ بھی سنا گے پر میں ہوں اپنا ایک ہاں جی پرانا شاہکار طویل ہے نظم پھر میں کہنا ہاں جی جو تہاڈی محفل ہے تو اپنی مرضی نہ پڑھنا ہے عرض کر رہے ہیں جی کسے بادشاہ دے دسترخوان نالوں کھانا کسی درویش تو جھوٹ چنگا کسی بادشاہ دسترخوان نالوں کھانا کسی درویش تو جھوٹ چنگا جدی راہبری راہوں پورا پاوے سار بان تو سدیا اونٹ چنگا تم عالم جو فساد دا بنے باعث او دی سنگی تے ترنا انگوٹ چنگا کہنا چاہیے کہ لیڈر جو فساد دا بنے باعث او دی سنگی تے ترنا انگوٹ چنگا عدل جدے نال شہر وچ شر پھیلے ایسا سچ نہ بولنا جھوٹ چنگا کر ایمان اندر تیرا کفر نال گھول بھی ہو سکتا ہے پہلے بول زبان تے تولیا کر کوئی خودی دا بول بھی ہو سکتا ہے تقدیر چاہے تے سنگے غرور تیرا نال ٹھوکراں گول بھی ہو سکتا ہے بن سکتا ہے تخت دا عدل تختہ تے تاج کشکول بھی ہو سکتا ہے تو زندہ دیش ایک نظم کا ایک بند کر کہ زندہ
देश दी लाज नाल लाज तेरी, गई देश दी लाज ते तू कुछ नहीं। जिंदा देश दी लाज नाल लाज तेरी, गई देश दी लाज ते तू कुछ नहीं। कौमां नाल कुर्बानियां बनदियां, वाह। जे कर रहे हो मोहताज ते तू कुछ नहीं। शाह रग ते तेरी नासूर होया, जे ना की कोई इलाज ते तू कुछ नहीं। एक खेंचा तानी विच अरसे गुजर गए ने, कमंद पाएगा कदों सितारियां ते, सबज तोतिया कदों शहीन बनसै। सबज तोतिया कदों शहीन बनसै, कदों आउणगे खंभ हुलारे। कंदील इल्मे इस्लाफ दी रख रोशन, कंदील इल्मे इस्लाफ दी रख रोशन। बसीरत मिलेगी अकल दे अन्नियां नूं, किताबे माजी तो गर्द जमानियां दी ताल चार पलट तारीख दे पन्नियां नूं। तो कहने के बाब जरी हकायत दा खोल प्यारे, पढ़ किस्सियां वन सवनियां नूं। गाम जन वो मंजिले जो दुखे, छट बैठना मार तरनियां। गाम जन वो मंजिले जो दुखे, छट बैठना मार तरनियां नूं। जम्मे काई खलोतिया पानियां ते, तकदीर डोबदी मन्ने परमनिया नूं। इस गर्दशे फलक ने रोल दिता, बड़े बड़े फनकार दे फनिया। इस गर्दशे फलक ने रोल दिता, बड़े बड़े फनकार दे फनिया नूं। हैरत उस दरिया दी तशनगी ते, लावे ढा जो अपने बनिया नूं। सद है उस माली दी सोच ते, नोचे मसले जो गुंचे ननिया नूं। जेकर वाड़ी खेत नूं खान लग पै, जेकर वाड़ी खेत नूं खान लग पै, तोड़ मिसल खंजीर दे गनिया नूं। देवे शहद विच जहर मिला जालिम, सप दान करदा जोगी कन्या नूं। वो चैनक चाह दी, बाबा जी कह कि चैनक चाह दी, वेख रंगीन कोसी, और जाना भुल ना लस्सी दे छन्निया। चैनक चाह दी, चैनक चाह दी, जाना भुल ना लस्सी दे छन्निया नूं। हनेरा दूर न करन ते अदल कीए, मारो काठ सूरजा चलिया। तो एक मैं प्यार की गल कर, तड़पे मिसल सीमाब दे जिगर पारा, तड़पे मिसल सीमाब दे जिगर पारा। किते चैन नहीं रूह दियां धड़कना, मुतासर मेरियां बेकरारियां तो, ये बदली भुल गई फलक ते कड़कना नूं।
نظر موتیاں دی کرے پیش ساگر میرے جوشے جنوں وچ گڑکنا نوں ہاتھ پھور دے کلے تسنیم کوثر جام تشنا لبی دیاں پڑکنا نوں بل دے پلکاں تے قسمی دیویاں دی اور بل دے پلکاں تے قسمی دیویاں دی جنوں کڈے وہمی لڑکنا نوں آ پریشان زلف سوار میری اے پورا نال سلجھا کے اڑکنا زلف سوار میری پورا نال سلجھا کے اڑکنا نوں تپ دے متھے تے دستے ہنا کر دے تپ دے متھے تے دستے ہنا کر دے سرد فراقی سڑکنا نوں میرے سینے تے سیس وفا کر کے محسوس کرے دل دیاں تکنا میرے سینے تے سیس وفا کر کے محسوس کر اے دل دیاں تکنا نوں تو محسوس کر اے دل دیاں تکنا نوں اچھا چلو بتا تڑکنا نوں مسجد لطف وصل تھی عدل آگاہ کر دے کیا جو ہے لطف وصل تھی آشنا کر دے عدل زندگی دی کومل لڑکنا ظلم نہیں تے سجنا ہور کی ہے ظلم نہیں تے سجنا ہور کی ہے اے تیرا بولنا ہس رقیباں دے نال پیار والیاں نوں نہیں بھیج دیندا دھوکھا انج دا یار حبیباں دے نال دید یار دی دارو عاشقاں دا دل دے روگ نہیں جاندے طبیباں دے نال دید یار دی روگ نہیں جاندے طبیباں دے نال اہل جفا جہان وچ یاد رکھی اہل دل کوئی ملتا ہی نصیباں دے اہل دل کوئی ملتا ہی نصیباں دے نال بس کریں کہ سب خوک نہیں ہرنا دا جوڑ دے زاد سجدے نہیں اندلیباں دے نال سب خوک نہیں ہرنا دا جوڑ دے زاد سجدے نہیں اندلیباں دے نال پیڈاں پیڑیے نہیں ملاپ کرتے تو کیوں بولنا بے ترتیباں کے نام پیڈاں پیڑیے نہیں ملاپ کرتے تو کیوں بولنا بے ترتیباں کے نال سچے سچ نہیں ہتھوں جھوٹیاں دے ٹنگے گئے نے سدا سلیباں دے نال میرے ساتھیا میرا ساتھی بھی ہے جی ظاہر بھی ہے فرض کر رہے ہیں میرے ساتھیا تو جے ساتھ دیوے
تے جھگڑا کوئی نہیں میرا خطیباں دے جھگڑا کوئی نہیں میرا خطیباں دے نال دینے سم تے اگر نو غم کوئی نہیں پر کوڑا بولنا یار غریباں جی اخلاصی شیر جدی رحمت محیط زمانے آتے جدی شان کریمی دی حد نہیں صد شکر کہ اس دے امتیاں سبحان اللہ جدے دروں دعا کوئی رد نہیں زینہ عرش نو جنت نو راہ جاندی کوئی شہر مدینے تو مرضی نہیں کملی والے دا عدل عروج ویکھے بھئی ایڈا کسے انسان دا قد عرض کر رہے ہیں کہ وہ یوسف پنجابی صاحب نے ملیے گل چنگی ہے ویسے مرزا صاحب نے بھی یہ ذکر کیتا ہے تو عرض کو جن ہے کہ کوئی شان نزول بھی کسی نے بیان کرو تھی نظم کدو کیویں ہوئی بس ایویں ہو جاتی ملدے تڑکنا تیز ہونا اکھاں ملدے تڑکنا تیز ہوئیاں ایک گھنٹی دل دی وجہ ترل کر کے گھنٹی دل دی وجہ ترل کر کے منہ زور جوانی دا شور توبہ عشق کدیا پھر ہر کر لیا پرل کر ماردا وصل کر لیا پرل کر کے پہلے پھلا تو جمیا کنڈیا لو جگر دا بخشیا برل کر کے لو جگر دا پہلے پھلا تو جمیا کنڈیا لو جگر دا بخشیا برل کر کے چڑیا تند طوفان بدنامیاں دا لکھا لنگ لنگارے پھر چڑھ کر کے چڑیا تند طوفان بدنامیاں دا لکھا لنگ لنگارے پھر چڑھ کر کے ایسے پیار کو عدل ہزار توبہ جان رکھ دیتی جنہیں کھل